پاکستان دی یوم آزادی والے دن مینار پاکستان تے واپرے افسوسناک سانحے توں بعد لوکائی دیاں سوچاں وچ دو طرح دے خیالات چھالاں مار رہے نیں۔ کجھ لوک ایس واقعے دی ذمہ داری اوتھے جان والی کڑی عائشہ تے پا رہے نیں تے کجھ لوک ایس واقعے نوں کسے سازش دا رنگ دے کے ویکھ رہے نیں۔ بہت گھٹ لوک ایسے نیں جیہڑے ایہہ سمجھدے نیں کہ ساڈے معاشرے وچ وسن والے والدین نوں اپنی اولاد دی تربیت کرن اتے سب نالوں زیادہ توجہ دینی چاہیدی اے۔ ہم جس معاشرے میں رہ رہے ہیں، وہ کس بیس پہ قائم ہوا ہے؟ ہم کیا پڑھ کے گھر سے نکلتے ہیں؟ ہماری وہ مائیں کون ہیں جو تربیت کرتی ہیں؟ عورتیں نہیں ہیں؟ کیا سکھا کے بھیجتی ہیں باہر کہ صرف عورت کو ہی حق ہے کہ وہ ہر چیز سے ہٹے؟ بے شک بچ کے چلنا چاہیے، اس میں کوئی ڈاؤٹ نہیں ہے، لیکن مجھے یہ صرف اس بات کا جواب دیں کہ کیا جو حدود اور قیود مردوں کے لیے ہیں، ہم اس کو فالو کر رہے ہیں؟ جو تربیت مائیں کر رہی ہیں، اسی کے اکارڈنگ ہوگا نا سارا کچھ۔ اسیں جے ایہہ من لئیے کہ سارا قصور عائشہ دا ہی اے، یا ایہہ وی من لئیے کہ عائشہ نال بہت زیادتی ہوئی، پر فیر وی اسیں اپنے بچیاں دی تربیت والے نکتے توں اکھاں بند نہیں کر سکدے۔ چلو سر، کڑی دا ہی قصور کڈھ لینے آں، لیکن جو اوتھے منڈیاں نے کچھ کیتا ہیگا، اوہ کی صحیح کیتا ہیگا؟ اوہ وی بہت غلط اوہناں نے کیتا ہیگا۔ تے ایس طرح سر ساڈا جیہڑا کلچر ہے نا، ایس چیز دی اجازت نہیں دیندا جو کچھ اوتھے ہویا ہے، ٹھیک ہے نا۔ اسیں اسلامی کلچر آں، حیا ہونا چاہیدا ساڈے اندر، لوکاں دے اندر ساڈے، کہ کوئی دھی بھین ایس طرح نکلے، اوس طرح، ایس طرح تھوڑا کری دا، بے حیائی جو کچھ ہویا۔ اسیں ایس چیز دی بڑی مذمت کر رہے آں، ایس چیز دی، کہ بہت غلط ہویا سر۔ حکومت ایس طرح دے واقعے توں بعد اوہی کر رہی اے جو حکومت نوں کرنا چاہیدا اے۔ بروقت کارروائی نہ کرن والے ذمہ داران معطل یا ٹرانسفر ہو گئے نیں، کئی ملزم گرفتار کر لئے گئے نیں تے قانونی کارروائی جاری اے۔ پر اگے پچھے ایہو جیہے واقعات سامنے آنا ساڈی مجموعی اخلاقی گراوٹ یا ماں پیو ولوں اولاد دی تربیت اتے توجہ نہ دین دا واضح ثبوت اے، جیہنوں اجاگر کرن لئی قومی سطح تے کھل کے گل بات کرن دی لوڑ اے۔ سر، اوہنوں نہیں ڈیفینڈ کیتا جا سکدا۔ اخلاقیات توں گریاں حرکتاں اوہناں نے کیتیاں نیں، جیہڑیاں اوہناں نوں نہیں کرنیاں چاہیدیاں سن اور اوہناں نوں کرنیاں وی نہیں چاہیدیاں سن۔ اوہناں نوں مقام وی دیکھنا چاہیدا سی کہ جیہڑی اوہ مقام اے، اوہ قرارداد پاکستان منظور ہوئی سی اور اوسے جگہ دے اتے آدم دی بیٹی، چاہے اوہ پلس پازیٹو سی یا نیگیٹو سی، اوہنوں میلز حضرات نے جیہڑے نا سر، اوہناں نال اچھا نہیں کیتا، اخلاق توں گریاں ہوئیاں حرکتاں کیتیاں نیں۔ ایس طرح دے واقعات توں بچن لئی سانوں صرف اپنی پچھان کرن دی لوڑ اے کہ اسیں کون آں، ساڈے پرکھ کون سن تے ساڈے بابیاں دا درس کی اے۔ کیمرہ مین عدنان دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔